ادھر نوں تے کھانا شروع کر دینے آں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اوئے وعلیکم السلام دیا پترا، توں مولی کھا، توں وعلیکم السلام کیوں آہنا؟ بھائی سجنو، بیلیو، دوستو، ماؤ، بھینو تے بزرگو، اج دا ولاگ اے، دھپے دھپے مولیاں کھان لگے آں۔ مولیاں والا آیا تے پتہ نہیں تساں انج دی کھادی، انج نہیں کھادی۔ مولی ہو گئی پانیو پانی، ہو گئی کہ نہیں ہو گئی؟ ایہہ ویکھو، ایہہ میں تھلے پانی کوئی نہیں لاگے شاگے، ایتھے ہی ایوں ترپ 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 کر کے پانی ڈگن ڈیا۔ مولی ہو گئی آ پانیو پانی، ٹھیک اے۔ اج مولی کھانے آ، پر جھوٹی تیری میں نہیں کھانی۔ اج مولی کھانے آں تے نالے ولاگ بنانے آں، ٹھیک اے۔ مولی جیہڑی اے جناب، سردیاں دے وچ کیا کمال اے، کمال اے۔ فائدے کی کی والا، ڈھڈ پیڑ نہیں ہوندی، بدہضمی نہیں ہوندی، اوہدی روٹی کھا لو، ہضم ہو جاندی اے۔ پورا اوہ گل دساں، جیہدی ہوا نہیں سڑدی، اوہدی وی سڑ جاندی۔ یعنی کہ سمجھ گئے ہو نا گل نوں؟ پد پھوسیاں وی آ جاندیاں نیں یار۔ فیر نہ آکھیو کہ بدتمیزی کیتی اے، پنجابی دا نام اے پد تے پھوسیاں۔ ہور پداں نوں کی آکھنا اے؟ گیس۔ گیس، آہو، گیس، اوہ گیس، سلنڈر والی گیس۔ ہاں؟ اج کل سلنڈر چلدے نیں بھار والا، کیوں؟ پرونٹھے کھانے، آلو کھانے، باقی چیزاں کھانیاں تے بندہ ہو جاندا گیسو گیس۔ تے سلاد میں سمجھنا، میرا اپنی سوچ اے، ہور کھانی آ۔ لے، توں تے چول ہی بڑا ہو گیا، ویکھی جان ڈیا، مولی ول ویکھی جان ڈیا۔ جا کھا، اج توں بعد ویکھیں نہ، ساری میں کھانی آ، جا۔ گیسو گیس کم ہو جاندا۔ تے جناب سردیاں دے وچ کیونکہ اسیں بادی چیزاں کھانے آں، بادی چیزاں کھانے آں، آلو وی بادی، روں وی بادی، گنے وی بادی، آہ بادی ہوندے نیں، ٹھنڈیاں چیزاں ساریاں بادی۔ مالٹے ٹھنڈے بادی، ہیں، فروٹ ٹھنڈے بادی، کیلے ٹھنڈے بادی، اوہ سب کجھ ٹھنڈا بادی۔ تے مولی وی ٹھنڈی ہوندی اے، پر ایہہ ٹھنڈی بادی نہیں ہوندی، ایہہ ٹھنڈی ٹھار ہوندی اے۔ صحیح اے نا؟ تے ایہنوں بھا آیا سی مولیاں والا، اوہدے کولوں جناب مولیاں میں کیہا کنے دیاں؟ اوہنے کیہا 50 دی تے 40 دی تے 30 دی۔ میں کیہا 50 دیاں دو دینا۔ صوفی صاحب دینا تہاڈی۔ تہانوں نہیں دینیاں تے کیہنوں دینیاں نیں؟ صحیح تہانوں دساں، اپنے نبی دی سنت کر کے تسیں داڑھی رکھی ہوئے گی نا، تے اپنے نبی دی سنت کر کے لٹیرے بن کے نہیں، ٹوپی رکھی ہوئے گی، تے یقین کرو زمانہ تہاڈے گن گائے گا۔ پنج وقت دے نمازی ہووو گے، کمال دنیا ہوئے گی۔ جیہڑا بندہ تہاڈا حیا نہیں نا کردا، اوہ وی کرے گا۔ جیہڑا تہانوں سلام نہیں نا لیندا، اوہ وی لئے گا۔ اوہنے مینوں 10 روپے سستی زمانے نال کر دتا کم۔ ہاں ہاں، دو لے لیاں نیں۔ سیزن چ ایہہ پہلی واری میں مولی کھان لگا۔ اونج تے مولیاں کھائی جاندے، ایس طریقے نال سیزن چ پہلی واری کھان لگا۔ ایہنوں کھاندیاں مینوں بچپن اپنا یاد آ گیا۔ توں نا میں ایہدے جیڈا اپنے منڈے جیہا سکولے پڑھنا ہاں سرکاری، اودوں 8 آنے دی مولی ملدی سی اک، ایس طرح ہی لون لا کے، انج۔ تے وادھو تے سواد آؤنا تے کمال ہونا۔ تے جناب 8 آنے دی مولی کھانی تے ڈکار مارنا۔ اودوں مولیاں وی موٹیاں موٹیاں ہوندیاں، ڈھڈ پیڑ وی نہیں ہوندی، میدے وادھو۔ ایہہ تے ہن لوک کولیاں کولیاں لبھدے پھردے، ایڈی موٹی مولی ہوندی سی، سواد بڑا آؤندا سی۔ میں سمجھنا اج دی گلاں مولیاں تے مکائیے۔ تسیں وی مولی کچی کھایا کرو، نمک لا کے کھایا کرو تے رات نوں نہیں کھانی، سویرے کھانی اے دنے، کیونکہ ایہہ ٹھنڈی ہوندی اے۔ فیر بندے دا میدے چ ہاضمہ ہو جاندا، گیس گوس خارج ہو جاندی اے، معاملات وادھو سوہنے ستھرے ہو جاندے نیں۔ ٹھیک اے، تے ایہہ ویکھ لو، ایہہ پانی چھڈی جان ڈئی اے۔ ایہہ ویکھ لو، ایہنے چھپڑی لا دتی اے تھلے پانی دی، چھپڑو چھپڑ کر چھڈیا ایہنے، کیونکہ ایہہ پانی بھری ہوندی اے۔ تے سردیاں دا نایاب تحفہ تے ساڈے پنڈ تھاں دی سوغات۔ تے تہانوں جیہنے کھادی ہوئے گی ایس طرح، ایس سٹائل نال۔ ایہہ اے ساڈے پنڈ دا، پنجاب the culture. مینوں نہیں پتہ تہاڈے علاقے چ، کراچی چ، سندھ چ، گوادر چ، انڈیا چ، فلپین چ، جرمن، جاپان چ کی حالات ہوئے نیں مولی دے، پر ساڈے ایتھے حالات ایہہ کر دیندے نیں۔ پھڑ کے ایہنوں جناب، ایہدا چھلکا لاہ دینا، ایہدیاں لتاں لتاں کھول کھال کے چاڑھیا، ایہدا حال و حال کر کے فیر ایہنوں لون لا دینا، فیر اگلے دے حوالے کر دینا۔ تے فیر اگلے نے کی کرنا اے؟ میرے وگرے نے انج پھڑنا اے اک چھلتر نوں تے کھانا شروع کر دینا اے۔ ایہہ میں لائی اے شوخی، شوخی لان نال میریاں اکھیاں چ پے گیا لون۔ اکھیاں نہیں ہن کھلن ڈئیاں۔ اکھیاں صاف کر لا۔ میں سمجھنا مولی جیہڑی ایہنے کھا تے ایہنے ہن میری کھانی اے، مینوں مولی کھان دیو۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ ساڈے حق دعا کریو۔ ایہہ چول جیہا میری مولی ول ویکھن ڈیا، منڈا تے میرا ہی اے۔ کم ہن خراب کردا اے، کھان پین دا بڑا خراب خطرناک اے۔ ٹھیک اے، مولی کھا لئیے فیر، اگلے ولاگ تک دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، اپنی اولاد نوں مولیاں کھواؤ، ٹھیک اے؟ تے اللہ دی امان۔